تینوں بھیڈ ٹراون نہیں پئی دیندی، ساڈے اودھر پون دی کجھ نوں۔ میں تاں ہاں حیران جو لگدا ہو کے ساڈے دل دیاں سکدا کجھ نوں۔ تے ویلا کوئی نوں بھیڑے ہر نوں ہوندن، توں کو وکھرا گیا رجھ نوں۔ انج منہ متھے لگن توں رہ بیٹھا ہیں، جویں درد دا لگدا ہی کجھ نوں۔ ہک بابے حیات دا لکھیا ہویا دوہڑا ہے کہ جدوں سنگت دی بھوئیں تے جوں پئے بیجے، جداں پکے تے چاونے پے گئے۔ چاونے پے گئے، واہ جی۔ جدوں سنگت دی بھکھ مجبور چا کیتا، بھاویں نہ دل کھاونے کھاونے پے گئے، واہ جی۔ آیا ہوش حیات دا موسم کوئی نہ۔ واہ واہ، واہ واہ۔ سکے روح ولچاونے پے گئے، جیہڑے ستیاں نے نال تے تکیاں دے، اوہ سجن مناونے۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ جناب، تہاڈی نذر دوہڑا، جناب مہر تاندلیاں والے دی جانی پہچانی آواز مہر غلام حسن، جناب محمد فیاض چک نمبر 412، ساڈے بابر بھائی صاحب، اعظم مول، جناب صفدر مول دی نام نذر دوہڑا ہے بھئی کیویں کریے پیار اس دور دے وچ، رہ جگ تے خون اساونے۔ کساں جھل کے توڑ نبھائیاں ہن، سانوں لٹن دے آؤندے ول نیں۔ واہ واہ۔ تے رہ سکدے وصف وفاواں نوں، کسے بشر وی کیتے بھل نہیں۔ او کداں سنگت فروش نبھا سکدن، آؤندی سجن حساب وچ گل نہیں۔ شاہ جی، اوہنے آکھیا، اساں سنبھلی ہوش تاں سنگتاں دے، سانوں ٹھڑک ولڑے پے گئے۔ تے اساں اپنے زور تے پینگھ سنگت دی اتاں دا آسمانی لے گئے۔ تے سکھاں نال حیات سوا کے باہیں تے، واہ واہ۔ ساری عمر کتیندے رہ گئے۔ کیہڑی زندگی اے ریت دے کوٹھیاں دی، ذری پیر ہٹایا ڈھے گئے۔ ذری پیر ہٹایا ڈھے گئے۔ جی، میرے ساڈے محترم ساجد علی واصف دا دوہڑا۔ اگر کوئی آہندا ہے کہ اسی بدمعاشی ٹائپ تے سننے آں یا ساڈا کوئی ٹور انکھ دا ہووے، وچ ہک جملہ ہے، ہن ساڈے محترم لکھدے تے ہو جا نہیں۔ کہندے نے کہ کیویں لگدا بن کے لٹ لیندے۔ جی ہاں۔ پتہ لگسی واصف لٹی۔ واہ واہ۔ سجناں دی مونجھ اچ مردیاں وتنا، سجنا توں سجن منی کے۔ تے بندہ کوڈیوں ہی ہولا ہو جاندا ہے۔ کیا بات۔ او نظراں اچوں سجن سٹی کے، اج ہر بندہ ساتھے پھر پوندا ہے، کدی ڈٹھا ہی نہ پرتی۔ کدی ڈٹھا ہی نہ پرتی کے۔ جناب۔ نس واقف پیار دے سفراں توں، انجے کہیں دے جال اچ پھس گئے۔ آہا، واہ واہ۔ تے او ٹر گئے نال رقیباں دے، سانوں کر کے انج بے وس۔ بے وس۔ تے ہس کملے واصف سمجھے نا، سانوں لا کے لاراں نس گئے، اگاں رکھی نہ شوق محبتاں دے۔ گل میت گل میت میری نوں۔ واہ واہ واہ۔ جناب دی نذر، جناب بھائیاں دی نذر دوہڑا ہے بھئی، نہ نال غریب دے رسیا کر، تیتھوں نکھڑ کے نبھدا جٹ نہیں۔ جیو۔ رب لے آندا ای تاں بسم اللہ، بوہے آن کے میرے ہٹ نہیں۔ واہ واہ۔ سجناں دی پیڑ جریندی نہیں، لا میں دے جگر تے پھٹ نہیں۔ او جتھے ٹکریں واصف ہس پیا کر، متھے روز رکھیندے وٹ نہیں۔ اوہنے آکھیا، بابے حیات بھٹے نے لکھیا ہے کہ تیرے وطن دی بلے بلے سن کے پکھی واساں پکھیاں لائیاں۔ تے تیرا ککھ جتنا نقصان ہوسی، کبڑی کوئی نہیں وطن دیاں سائیاں۔ تے قلعے چار پٹیندیاں کیہڑی ڈھل لگدی؟ اسی کوئی نہیں کوٹھیاں پائیاں، کر مان نہ حیات زمیناں تے، کسے اج تک نال نہ چائیاں۔ ولایت راز دا لکھیا ہویا دوہڑا ہے اعظم مول کہ اے ٹھیک ہے تیریاں وطناں تے، تیرے جئی پہچان تاں نہیں ہے۔ واہ، واہ جی۔ اور رب جاندا ہی تیری ذات اگوں، ہوئے نافرمان تاں نہیں۔ آہا۔ اور تیرے وانگوں تخت سکندری دے بے شک سلطان تاں نہیں ہے، بھاویں راز غریب جہان توں ہے، کم ظرف انسان تاں نہیں۔ آہا۔ جی استاد محترم، میرے بہت ہی پیارے دوست، ساڈے پنجابی دا لفظ ہے کہ ساڈے گواڈھی، ساڈے ہم سفر شاعر ولایت راز، انہاں نوں پرسوں میں ویکھیا ہے انہاں اکھیں نال۔ اگر او ساڈی آ زندگی چ ویڈیو ویکھ لوین تے جناب تہاڈی نذر دوہڑا، تہاڈا ہی دوہڑا ہے۔ ہتھ ویکھ نجومیاں دس مینوں۔ آہا۔ آہندا ہے کہ ہتھ ویکھ نجومیاں دس مینوں، کیہڑی تار نصیب وچ کوئی نہیں۔ کیہڑا دینہہ کوئی نہیں میری قسمت وچ، کیہڑا وار نصیب وچ کوئی نہیں۔ تے اوس آکھیا، دسنا ہاں راز تینوں، او کی یار نصیب وچ کوئی نہیں، باقی ہر شے ہے تیری قسمت وچ، اوندا پیار۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ آخری دوہڑا جناب صفدر مول صاحب، اس توں بعد ہک دوہڑا اسی سناواں گے بھائیاں نوں، فیر اللہ ہی اللہ۔ جی استاد محترم، جناب ولایت راز صاحب دا لکھیا ہویا دوہڑا ہے کہ بھلا پچھ کھاں اوس گدا کولوں جیندا پنیا خیر وٹی جاوے۔ تے اس دل وچ خوشیاں کی تگنا جیہڑا درداں وچ تڑکی جاوے۔ واہ واہ۔ تے اوہنوں راز نہیں بھلدی مردیاں تک۔ جی ہاں۔ جیندی پکی ہوئی فصل وجھی جاوے، اوندے واسطے کیہڑیاں عیداں ہن جیہڑا عید تے روز لٹی جاوے۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ، واہ۔ تہاڈی نذر جناب، اک ساڈا وی آخری دوہڑا، اس توں بعد اک دوہڑا جناب سانوں اعظم مول صاحب سناون گے، اس توں بعد فیر اللہ ہی اللہ۔ جناب، کی کریے؟ آہا۔ ڈھول میرا جدوں ویہندا اے، ضد کڈھ لیندا اے۔ اوندے ویکھ کے کنڈل زلفاں دے، بہوں اوکھا صبر کریندا اے۔ تے منو منت غریب دی رس پوا، ایہو ترلا روز لویندا اے۔ جنہاں باجھ نہ واصف جٹ گزرے، ہر آکھا یار منیندا اے۔ ہر آکھا یار منیندا اے۔ واہ، واہ، واہ۔ کہ ساڈا لگدیاں واسطے دل دریا اے، بھاویں اپنی آپ مکانا۔ تے اللہ دتی اے اکھ پہچان آلی، لیندے سجن نوں سجن سیانا۔ تے چلو نت نہیں تاں درد ضرورت ویلے، بھائیوال دا رکھدے مانا۔ بیلی سدن تاں جتیاں ہی کدے نہیں گھتیاں، اسی جمے ہی بیلیاں کانا۔ کیا بات ہے جی، واہ۔